محترم مقام علامہ مولانا علی محیط بھائی سید والا ضلع ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ جشن میلاد مصطفیٰ غلام ہے بسم اللہ جناب محترم مقام علامہ مولانا علی حیدر محیط بھائی صاحب اپنا نورانی میدان خطاب بسم اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی من کان نبیا وحال بین الماء والدین وعلى الملائکة المقربین وعلى آلہ الطیبین الطاہرین وعلى آله وأصحابه وأزواجه وإترته وأهل بيته وولده ووالده وبنته وبناته وأولياء ملته وعلماء حق أهل سنته والناس أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد اهدنا الصراط المستقيم صدق الله مولانا العظيم قال النبي صلى الله عليه وسلم حسين مني وأنا من الحسين صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين گنج بخش فیض عالم مظہر نور خدا باقی سارا پیر کامل کامل آرا رہنما امداد کن از رنج و غم آزاد کن در دین دنیا شاد کن یا غوث اعظم دستگیر فیض مرشد سے الہی قلب روشن کر میرا مرشدی پیر بول فیض باصفات کے واسطے لی خمسة عطفی بها حر الوباء الحاتمہ المصطفى والمرتضى وبناهما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ایک مرتبہ آواز بلند سارے درود شریف پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلى آلک وصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود و سلام نبی مکرم شفیع معظم تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد المجتبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ تسی پڑھو سی اتنا جی سبحان اللہ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور درود الہ محمود حبیب کبریا بلا تمہید بلا تاخیر کا آغاز کرنے ہیں ایک یا دو حدیثاں جناب دی بارگاہ دے وچ رکھنیاں نے اس تو بعد اجازت لے لینی ہے آ جڑے اے میری پارٹی دے بیٹھے نے نا تسی مہربانی کرنی تسی میرا پورا ساتھ دیا
انشاءاللہ العزیز تسی میرے نال چلو گے تو پچھلیاں دا بھی دل کر پائے گا. آپ ایک یا دو حدیث سنا کے پہلے ایک حدیث مبارکہ سنانی مشکات شریف دی, اس تو بعد پھر ایک مشکات دی حدیث مبارکہ ہے, آخر دی اتنے امام حسن تے حسین دوما شہزادیاں دی ایک گل کر کے آپ مائک چھڑ دیں. شروع کریے جی. سبحان اللہ. ایک باری سارے فرماؤ سبحان اللہ. چلو ماشاءاللہ. مشکات شریف دی حدیث مبارکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر جلوہ گر نے سارے صحابہ اکرام نبی پاک دے سامنے بیٹھے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا صحابہ اگے تسی میرے کو سوال کرتے سو, اج میرا دل کرتا ہے میں تواڈے تے سوال کراں. سبحان اللہ. اج میرا دل کرتا ہے میں تواڈے تو سوال کراں. صحابہ اکرام نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے ماں باپ تواڈے تو قربان, تسی ساڈے کو سوال, تسی ساڈے تو سوال. نبی پاک نے ارشاد فرمایا صحابہ پریشان نہ ہو, کدے کدے پیر بھی مریداں کو سوال کر لیندا ہے. نبی پاک نے ارشاد فرمایا کدے کدے استاد بھی شاگرداں کو سوال کر لیندا ہے سمجھانے واسطے. نبی پاک نے ارشاد فرمایا صحابہ اج میں تواڈے کو سوال کرن لگیا. جی یا رسول اللہ حکم ارشاد فرماؤ. میرے نبی نے ارشاد فرمایا صحابہ وہ کیڑے لوگ نے جنہاں دا ایمان عجیب ہے. سبحان اللہ. کی سرکار نے ارشاد فرمایا کیڑے لوگ نے جنہاں دا ایمان ہے. صحابہ اکرام نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے جڑے نبی نے نا پیغمبر رسول انہاں دا ایمان عجیب ہے. نبی پاک نے ارشاد فرمایا صحابہ نبیاں دا ایمان عجیب کیویں ہو گیا, رسولاں دا ایمان عجیب کیویں ہو گیا, پیغمبراں دا ایمان عجیب کیویں ہو گیا. جیڑا ہووے ہی اللہ دا نبی, جیڑا ہووے ہی اللہ دا پیغمبر, جیڑا ہووے ہی اللہ دا رسول, جنہوں اللہ نبوت دے وے رسالت دے وے, انہیں اللہ دے ایمان نہیں سی لے آنا تے ہور کنے لے کے آنا سی. میرے نبی نے ارشاد فرمایا میرے صحابہ میرے سوال دا جواب اے نہیں, میرا سوال اجے بھی ہوئی ہے وہ کیڑے لوگ ہیں جنہاں دا ایمان عجیب ہے. صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ جے نبیاں دا ایمان عجیب نہیں پھر فرشتیاں دا ایمان عجیب ہے. نبی پاک نے ارشاد فرمایا صحابہ فرشتیاں دا ایمان عجیب کیویں ہو گیا. اللہ خلاق کائنات نے جس فرشتے کو پیدا فرمایا کے ارشاد فرمایا تو سجدے دے اندر بیٹھ جا, قیامت تک سجدے دے وچ رہے گا. جن دی ڈیوٹی لائی تو رکوع دے وچ رہ, قیامت تک رکوع دے وچ رہے گا. جس سجدے دی جس فرشتے دی ڈیوٹی لائی تو قیامت تک ثنا کرتا رہے, وہ قیامت تک ثنا کرتا رہے گا. میرے نبی نے ارشاد فرمایا صحابہ نارے فرشتے پڑھے ہی اللہ دے نور دے نال نے, جڑا پڑھے ہی اللہ دے نور تو انہیں ایمان نہیں سی لے آنا کہ ہور کنے لے آنا سی. میرے نبی نے ارشاد فرمایا صحابہ ایمان عجیب فرشتیاں دا بھی نہیں. یا رسول اللہ میرے نبی نے ارشاد فرمایا صحابہ فرشتیاں دا ایمان بھی عجیب نہیں. صحابہ جڑا تسی کہہ رہے ہو فرشتیاں دا ایمان عجیب ہے, نہیں کوئی ایمان عجیب نہیں. میرے نبی نے ارشاد فرمایا میرا سوال عجیب ہی ہوئی ہے کیڑے لوگ نے جنہاں دا ایمان ہے. صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبیان دا ایمان بھی عجیب نہیں, فرشتیاں دا ایمان بھی عجیب نہیں. یا رسول اللہ ساڑھے علم دے مطابق, ساڑھی بساط دے مطابق, ساڑھی سوچ دے مطابق سانو لگتا ہے ساڑھا ایمان عجیب ہے. صحابہ نے عرض کی یا رسول اللہ پھر ساڑھا ایمان عجیب ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم مسکرائے. میرے نبی نے مسکرا کے ارشاد فرمایا صحابہ ایمانداری نال دسیا جے تساں میرا کلمہ پڑھے. جی یا رسول اللہ تہاڈا کلمہ پڑھے. میرے نبی نے ارشاد فرمایا کیویں کلمہ پڑھے. میرے نبی نے ارشاد فرمایا میرے صحابہ تساں اپنی اکھاں دے نال ویکھیا پانی دے اوپر پتھر چلے نے, تساں اپنی اکھاں دے نال میرا معجزہ ویکھیا. یا رسول اللہ اساں ویکھیا. میرے نبی نے ارشاد فرمایا میں درخت نو اشارہ کیتا جڑا پٹ کے میری بارگاہ دے وچ آ گیا, آ کے گواہی دتی اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ. یا رسول اللہ اساں ویکھیا. میرے نبی نے ارشاد فرمایا صحابہ میں اشارہ کیتا چند دے دو ٹکڑے
نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری۔ ارشاد فرمایا یہ سارا کچھ دیکھ کے پھر تسا کلمہ پڑھیا ہے جو تسا ایمان نہیں سی لیانا کہ اور کنے لیانا سی۔ میرے نبی نے ارشاد فرمایا میرا سوال اجے بھی ہو واہ میرے صحابہ دسو واہ واہ، عجیب ایمان کنا لوگوں نے ہن سارے صحابہ کرام نے ہاتھ بنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واللہ اعلم ورسولہ، اللہ تے اس دا رسول بہتر جاندے نے وہ کیڑے لوگ نے جنہاں دا ایمان عجیب ہے۔ میرے نبی نے ارشاد فرمایا میرے صحابہ ایسی ایک قوم آن والی ہے جڑے تواڈے تو بعد آن گے مینوں ویکھیا نہیں ہوے گا، میری مجلس دے وچ بیٹھے نہیں ہون گے، میری زیارت کیتی نہیں ہوے گی، میری محفل دے وچ میریاں گلاں نہیں سنیاں ہون گیاں، لوگاں دے کولوں قرآن سنیا ہوے گا، لوگاں دے کولوں حدیث سنی ہوے گی، بنا ویکھیا میرے نبی نے ارشاد فرمایا تیری تے میری شان بیان کیتی۔ میرے نبی نے ارشاد فرمایا ایسے لوگ آن والے نے جنہاں میں محمد نوں نہیں ویکھیا، میری زیارت نہیں کیتی، میری مجلس دے وچ نہیں بیٹھے، میری زبان دے وچوں قرآن نہیں سنیا، میری گلاں نہیں سنیا، بنا ویکھیا ایسے لوگ آن گے جڑا کوئی میری بارے بکواس کرے گا غازی علم الدین شہید اودی گردن اتار کے سن دے گا۔ ایسے لوگ آن والے نے جنہاں لوگاں دے اندر ممتاز قادری ہوئے گا، صفائی دیاں صفائی گولیاں سینے دے وچوں پار لبیک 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 یا رسول اللہ لبیک۔ میرے نبی ارشاد فرمایا صحابہ ایسے لوگ آن والے نے جنہاں مینوں ویکھیا نہیں ہوئے گا، گلاں سنیاں نہیں ہون گیاں، لوکاں دے کولوں سن سن کے میں محمد دا کلمہ پڑھیا ہوئے گا، انہاں دے سامنے میرے بارے کوئی بکواس کرے گا، عمر دا چھوٹا ہوئے گا یا بڑا ہوئے گا، بزرگ ہوئے گا یا جوان ہوئے گا، اس سے میرے چھاتی پکڑ کے آجے گا بس کر ہوئے تینوں نہیں پتا اجے ممتاز قادری دے وارث زندہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے نبی ارشاد فرمایا تو آڈے تو بعد ایسے لوگ آنے والے ہیں، تو آڈے تو بعد ایسی قوم آنے والی ہے جنہاں لوگاں نے مینوں ویکھیا نہیں ہونا، ان ڈٹھے سے واہ بنا ویکھے میرے اتے ایمان لے کے آن گے اور میرے نال انی محبت کرن گے، انی محبت کرن گے، اتنا پیار کرن گے میرے نال دی تو اپنی جاناں وار کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تو آڈی تے میری شان بیان کی۔ میرے نبی نے ارشاد فرمایا صحابہ جڑے ایسے لوگ ہون گے نا میں محمد نوں انہاں لوگاں دے تے فخر ہو گیا۔ صحابہ دے اندر بیٹھ کے نبی پاک نے ارشاد فرمایا مینوں انہاں لوگاں تے فخر ہے۔ اساں ویکھے نبی پاک نے نبی پاک دی مجلس دے وچ بیٹھے اساں پھر بھی نبی پاک نوں مننے نبی پاک دے بارے کو گل کرے ساڈے تو برداشت ہوندی، ایمان دا تقاضا بھی یہ ہے نبی پاک دے بارے کوئی گل سنو نبی پاک تے نبی پاک رہ گئے، اسی اہل سنت و جماعت دا یہ عقیدہ ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب ہوئے یا ازواج ہوئے یا پنجتن پاک ہوئے یا میرے نبی دے شہزادے ہوئے یا میرے نبی دی آل ہوئے، اسی سنی کسی دی بے ادبی برداشت کر سکتے اسی نہیں برداشت کرتے بالکل۔ آج کل کے ایسا دور آ گیا اللہ کی قسم ہے میرا وقت آ گیا اسی اگر ممبر رسول بھی ہوتے بیٹھ خلفائے راشدین دی شان بیان کریے، بندے آنے اندر رافضی ہو گیا، اگر آنے بیٹھتے ہو تو ہر دی شان بیان کریے، پنجتن پاک دی بیان کریے، حسنین کریمین طیبین طاہرین نکرین منیرین سراجین قمرین شمسین اسی حسنین کریمین دی شان بیان کریے، لوگ آنے نشیہ ہو گئے، صحابہ دی شان بیان کرو آنے وابی ہو گئے، جو دومان دا مکس کرتے ہیں تو بندے آتے ہیں دو گلا پلیسی دو نمبر پارٹی آگئے
الحمدللہ ثم الحمدللہ اسی سنی نبی پاک صلی اللہ علیہ وسلم کے طریقے دی تے چلن والے ساڈے سامنے کوئی ابو بکر صدیق دی شان بیان کرے ساڈا سینہ چوڑا ہو جاتا ہے، کوئی عمر فاروق دی شان بیان کرے ساڈا سینہ پھر بھی چوڑا، عثمان دی شان بیان کرے، حیدر کرار دی شان بیان کرے پھر بھی سینہ چوڑا، امام حسن دی بیان کرے امام حسین دی بیان کرے ساڈا سینہ پھر بھی چوڑا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، حیدری، غوثیہ، نعرہ تحقیق، اللہ محمد شہریار حاجی خواجہ قطب فرید۔ چلو گل آ گئی ہے اتنے تو میں گل کر ہی جاواں، میں جڑی اخیر تے گل کرنی سی وہ میں کر دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تخلیق ہوئی آسماناں دے اوتے، ان اللہ تعالی خلق محمد صلی اللہ علیہ وسلم رأسہ من البرکۃ وعینیہ من الحیاء واذنیہ من السمع وقلبہ من الرحمہ وشفتیہ من التصفیہ ووجہہ من الرضا۔ اللہ خلاق کائنات میں نبی پاک کی تخلیق فرمائی، ایک نبی پاک دا میلاد دنیا دے اوتے، ایک نبی پاک دا میلاد عرش آسمانہ دی اوتے ایک نبی پاک دا میلاد ہے۔ اللہ خلاق کائنات نے نبی پاک کو کیویں بنایا، دونوں الگ الگ موضوع نے۔ زمین دے اوتے موضوع جڑا میلاد نبی پاک دا تسی سن دے رہندے ہو، سنیا بھی ہے کئی باری، پھر کدے موقع ملا میں انشاءاللہ عرشاں دا اعلیٰ جڑا میلاد ہے نبی پاک دا آسمانہ تے اللہ نے کیویں بنایا نبی پاک کو، وہ میں کدے سناواں گا انشاءاللہ العزیز۔ ویسے بھی یوٹیوب تو میرے جائے گا میرا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ کو جدو اللہ تبارک و تعالی نے تخلیق کر لیا نا، بنا لیا، چہرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بنایا اللہ نے اپنی رضا دے نال، ووجہہ من الرضا، اللہ نے ساری رضاواں نوں مجسم فرما کے اکٹھیاں فرما کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ بنایا۔ ایتھوں محسوس ہوتا ہے جڑی حدیث مبارک ہے نا، میرے نبی نے ارشاد فرمایا میرا قدم بھی اٹھدا ہے میرا چہرہ بھی اٹھدا ہے، جدھر اللہ دی رضا ہوے ادھر ادھر اٹھدا رہتا ہے، اللہ دی رضا جدے ہوے میرا قدم بھی ادھر اٹھدا ہے میرا چہرہ بھی ادھر اٹھدا ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر جلوہ گر عید دا دن تو دو چھوٹے چھوٹے شہزادے امام حسن تے حسین ننیاں ننیاں دستاراں پائی ہوئیاں سفید لباس پایا ہویا، نبی پاک مسجد نبی دے اندر جلوہ گر دوویں شہزادے نبی پاک دے اندر کول چلدے چلدے آ گئے، نبی پاک نے دوویں شہزادیاں نوں ویکھیا، دوویں بازو کھول دتے، آ کے دوویں شہزادے نبی پاک دے سینے دے نال لگے، ادھر امام حسین ادھروں دی ہو گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سجے موڈے تے بیٹھ گئے، ادھر آئے کھبے موڈے تے کربلا دا سردار ادھر آئے کھبے موڈے تے بیٹھ گئے، نبی پاک کو آکھیا کملی والے اٹھو، نبی پاک اٹھے، ادھر آندا ہے نانا جی ادھر جانا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے نبی نے اپنا قدم مبارک چکیا تے سجے کر لیا، چہرہ مبارک کیتا تے سجے، اتوں اللہ دی رضا ہوگی سجے، ادھر آ بھی کربلا دا سردار سی، ادھر آلے نے آکھیا نانا ادھر نہیں ادھر جانا ہے، میرے نبی نے قدم مبارک چکیا تے کھبے، اتوں اللہ دی رضا ہوگی کھبے، پھر ادھر آندا ہے ادھر نہیں جانا ادھر جانا ہے، میرے نبی نے اپنا چہرہ ادھر کیتا، اللہ دی رضا ادھر ہوگی، ادھر آندا ہے ادھر جانا ہے، ایک مرتبہ دو مرتبہ تین مرتبہ 70 تے 2 72 مرتبہ، کدے سچے کدے کھبے کدے سچے کدے کھبے کدے سچے کدے کھبے، عرض کیتی کملی والے دو چنکے کے شہزادے کدے سچے قدم چکدے ہو کدے کھبے قدم چکدے ہو کدے سچے قدم چکدے ہو کدے کھبے قدم چکدے ہو، ارشاد فرمایا او کملیا کائنات نو اے دسنا چاہنا لوگاں دے بال کھیڈن کے ہاتھیاں دے نال، لوگاں دے بال کھیڈن کے بلیاں دے نال، محمد دے بال جدوں بھی کھیڈن کے اللہ دی رضا دے نال۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، بال جدوں بھی کھیڈن کے اللہ دی رضا دے نال کھیڈن کے۔ ایک حدیث مبارکہ ہوگی امام حسن تے حسین کی ایک گل ہوگی، آخری حدیث مبارکہ اس تو بعد اجازت۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے حضرت عبداللہ ذوالجدین رضی اللہ تعالیٰ عنہ، یہ اجے ایمان نہیں سی لے کے آئے مکے دے اندر، نبی پاک صلی اللہ علیہ وسلم اے جدوں عبداللہ توجہ ہے یہ اپنے گھر دے اندر جدوں باہر نکل دے سننا تے اپنے آپ کو بڑا بنا سنوار کے تے کنگھی پاؤڈر تے یہ وہ اس وقت دا جو ایسی بناؤ سنگار کر کے نکل دے ہوندے سن تے اپنے آپ کو جل بن سور جانا نا تے پانی دے اندر اپنے آپ کو ویکھ کے آکھنا عبداللہ
تیرے ورگا سونا تے ہی کوئی نہیں آپ دی تعریف آپ دے منہ اپنی تعریف اپنے منہ کرنا عبداللہ تیرے تو جا سونا تے ہی کوئی نہیں کائنات دے اندر ایک دن یہ اپنے گھر دے وچوں بن سبر کے تیار ہو کے نکلیا یہ اپنے گھر دے وچوں نکلیا آمنہ دا لال اپنے گھر دے اندے ان دل دے اندر تیرے تو بڑا سونا ہی کوئی نہیں تم کائنات دا سب تو حسین بندہ ہے تیرے سے سونا کوئی نہیں اپنے آپ دے دل دے وچ ارادہ کر کے گلاں کردا آ رہا عبداللہ تم بڑا سونا ہے آج تیرا پاس بڑا بنیا ہے آج تیرا سوٹ بڑا ہے جیڑا تینوں ویکھے گا آکھے گا واہ بھائی با کمال ہو اپنے آپ کو بنا سوار کے بنا آ رہے جس وقت آئے نا بیت اللہ شریف دے سامنے سیڑھیاں دے بالکل سامنے آئے خانے کعبے دے احاطے دے اندر آ گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تے اندر ٹکراؤ انہیں نبی پاک نے دیکھ لیا نبی پاک نے دے بل کوئی نہ ویکھیا انج بھی کہہ لو تو ٹھیک ہے نبی نے ویکھیا ان ویکھیا کر دیا نبی پاک صلی اللہ علیہ وسلم ویکھیا ان دیکھا کر دیا انہیں نے نبی پاک دے اتے ویکھ کے نا تے ٹک ٹک نبی پاک صلی اللہ علیہ وسلم علیہ جمال نبی پاک اللہ ویکھ کے نا اپنے آپ کو آندا عبداللہ تو ہی کوئی سونا ہے سونے آندا سردار تے او بے جاندا ہے سونے آندا سردار تے او بے جاندا ہے ہن نبی پاک اگے اگے پیچھے پیچھے جدھر نبی پاک جان اللہ دی کرنی ایسی ہوئی انہاں دنوں دے اندر ہی اللہ دا آرڈر آ گیا حکم آ گیا ہجرت دا اللہ ارشاد فرمایا سونا مکے نوں چھوڑو تے مدینے آ جاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے تو ہجرت فرمائی تے مدینہ شریف آ گئے سرکار مدینے آئے ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے چار پانچ دن جدو گزر گئے نا یہ ہن نبی پاک نوں لبدا پھرے ہن جیڑا ایک باری نبی پاک نوں ویکھ لیندا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن گزریا دو دن تین دن نبی پاک دسن کوئی نہ اے اپنے گھر دے اندر گیا اندا چاچا اندا کفیل سی کفالت کردا سی اندا چاچا باپ فوت ہویا ویسی ماں ہے سی اپنے گھر دے اندر گیا اپنے چاچے نوں بلا کے اندا چاچا جی تہاڈا مال تے جائیداد تے سارا کچھ مینوں پتہ ہے تساں مینوں بنایا ہوا ہے منشی سیکرٹری بنایا ہے اپنے سارے کاروبار دا مینوں پتہ ہے تساں سانوں میں سارا کچھ دیتا ہویا ہے چاچا جی سویر تو اپنا سارا کچھ آپے سنبھال لیا جے میں تو مدینے جانا مدینے دا نام سن کے جنوں ٹھنڈ پئی اچھی آکھو سبحان اللہ اللہ سارے مدینے لے جائے آکھو آمین چاچا نوں آندا چاچا میں تاں مدینے جانا چاچا نے آکھا خبردار مدینے دا نام لیا خاص کر اس کو اگے ایک لفظ نہ بولی تینوں پتہ ہے نا تینوں میں سارا کاروبار دیتا ہویا سنبھالنا ہے تو آندا چاچا تیرا کاروبار تینوں مبارک میں تاں مدینے جانا مدینے جان دے میرے نال نہ رہیا چاچا نے آکھا تینوں پتہ ہے نا او فلاں جگہ تے جڑا زمین دا ٹکڑا ہے وہ میں تیرے نامے لوایا آندا چاچا او زمین دا ٹکڑا تینوں مبارک میں تاں بولو میں تاں چاچے نے پھر گل بدلی انہیں آکھیا نہیں میں تو مدینے جانا چاچا آندا ہے او جڑا تینوں بکریاں دا آئیڈ دیتا ہویا ہے او بھی میں دیتا ہویا ہے او زمین دی جائیداد ساری تینوں میں دتی ہوئی ہے آندا چاچا او زمین دا ٹکڑا بھی تینوں مبارک بکریاں بھی تینوں مبارک سارا کچھ تینوں مبارک میں تاں لو جی ہن چاچے نے آخری حربہ استعمال کیتا آخری حربہ استعمال کرنے لگے آندا ہے او بھتیجا آ جڑے تیرے گل دے وچ کپڑے نے نا پیراں دے وچ جُتی ہے یہ بھی میرے پیسے دی آئی ہوئی ہے اپنی ماں نو آواز دے کے آندا ماں پردے دے وچ ہو کے اپنا دوپٹہ دے نہ ذرا ماں نے دوپٹہ سٹیا دوپٹے نو دو کیتا ادھا شرمگاہ دے اوتے بنیا ادھا سینے دے اوتے بن کے کپڑے اتارے جُتی اتاری اتار کے انج چاچے دے قدماں دے وچ سٹی آندا چاچا تیرے کپڑے تینوں مبارک تیری جُتی تینوں مبارک میں تاں مدینے جانا میں تاں چاچے آکھیا جا قسماں دا سر کھا جدے جانے جا ماں دے کولوں اجازت لئی ماں جی میں مدینہ شریف جا رہا ماں نے بھی آکھیا چلو جا چاچے دی نہیں منی تے میری کتوں مننے گا اتنا سارا کچھ
پیراں دے وچ جُتی کوئی نہیں، بدن دے اوتے کپڑے کوئی نہیں، پھر مدینہ شریف جا رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر دے اندر جا رہے ہیں، رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے شہر دے اندر جا رہے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مدینے دے جا رہے ہیں کہ آوازاں ماردا جا رہا ہے تیرے روزے لوگاں نے دسیا اے گلی مڑ کے انج اگے جائے گا چھوٹا جہا کچا مکان ہے اس مکان دے اندر جلوہ گر ہون گے انج جا کے انج ہویا سامنے ویکھیا رسولاں دا سردار آمینہ دا لال بیٹھا ہوا ہے میرے نبی نو ویکھ کے دوڑ لگا دیتی سرکار نے ایدے بلے ویکھیا میرے نبی کھڑے ہو گئے کھڑے ہو کے میرے نبی نے انج بازو کھول لیتے بازو کھولے دوڑ کے آیا میرے نبی دے قلبے دے وچ آ گیا میرے نبی دے کلامے دے وچ آ گیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے او دے جسم ملے ویکھیا جسم سارا زخماں دے نال چور چور پیراں دے اوتے چھالے بنے ہوئے نے میرے نبی نے ارشاد فرمایا سنا تیرا کی حال ہے عرض کیتی کملی والے سرکار دے غلامی دے اندر رہن لگ پیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جنگ احد دے موقع دے ہوتے جنگ احد دے ہوتے گئے صحابہ کرام بھی گئے اے عبداللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال پہاڑ دی چوٹی دے ہوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان لگیا نبی صلی اللہ علیہ وسلم دعا فرماؤ نا میں سویرے جنگ دے وچ شہید ہو جاؤں سبحان اللہ کی ہو جاما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا فرما دے میں سویرے شہید ہو جاؤں نبی پاک صلی اللہ علیہ وسلم انج قدماں دے وچ بیٹھا ہویا سی سرکار نے نا انج موڈے دے اوتے ہاتھ رکھ کے میرے نبی نے ارشاد فرمایا عبداللہ اللہ کرے صبح جنگ شروع ہوے ساڈیاں تلواراں چلن تیری بھی تلوار چلے تیری تلوار دے نال کافر کٹیج کٹیج کے سٹی جن کٹ کٹ کے تو تلواراں نوں سٹے اللہ سانوں پتہ نصیب فرمائے فاتحانہ انداز دے نال واپس جائیے پھر تیری ہوے طبیعت خراب ہے تینوں بخار ہو جائے تو فوت ہو جائے اللہ تینوں شہادت نصیب فرمائے